لوگو انہاں لوگاں دے وچوں ایک بندہ ہے جڑا اسلام دی تاریخ دے اندر ایک نام رکھدا ہے، خاصیت رکھدا ہے، جیدہ نام ہے خلیفۃ المومنین، خلیفۃ المسلمین، سیدنا امیر المومنین عثمان ابن عفان رضی اللہ عنہ۔ او عثمان جس دے اسلام دی اوپر بڑے احسان نے لوگو، او عثمان جس نو اللہ نے اسلام دی دولت دے نال مالا مال فرمایا ہے، آج بھی جس عثمان دے بینک دا اکاؤنٹ مدینے دے اندر موجود ہے، آج بھی جس عثمان دے نام دا فندق ہوٹل مدینے دے اندر موجود ہے، آج بھی جس عثمان دے پیسے دے نال بنی ہوئی مسجد نبوی موجود ہے، آج بھی اس عثمان دا خرچ کیتا ہویا پیسہ مسجد نبوی دے اندر لگے ہویا پیسہ دا صدقہ جاریہ آج بھی موجود ہے۔ ساری دنیا ملیا میٹ ہو جائے گی، میں نے اللہ دی عزت دی قسم ہے، جس عثمان نے صحیح راستے دا انتخاب کیتا سی او دی نیکی قیامت تک اللہ نے جاری رکھ دیتی ہے، کیونکہ انہیں صحیح راستے دا انتخاب کیتا ہے عثمان نے۔ تا اس عثمان دے صحیح راستے دے انتخاب دے وجہ تو میرے اللہ نے اس عثمان دی عظمت دے اندر ایک آیت نازل فرمائی، فرمایا رب العالمین نے 26ویں پارے سورہ الفتح دی آیت دے اندر لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ واہ عثمان، گل اے سنانی سی عثمان دی، اس واسطے اتنی لمبی میں تمہید بن کے لے آیا کہ ساڑھے کو صحیح سمت دا انتخاب نہیں ہو سکیا۔ بچے واسطے سکول دا اچھا انتخاب نہ ہوئے تے بعد جسیاں نے اوہو صحیح انتخاب نہیں کر سکے، جے بچے واسطے رشتے دا انتخاب صحیح نہ ہوئے تے بعد جسیاں نے اوہو فیصلہ ساڑھے کو غلط ہو گیا، فیصلہ ساڑھے کو غلط ہو گیا۔ ایویں لوگو اللہ تے او دے رسول نو راضی کرن دے اندر ساڑھے کو غلطی ہو گئی ہے، راستے دا انتخاب اسی صحیح نہیں کر سکے، حالانکہ اللہ نے سب تو بڑی دولت قرآن سانو عطا کر دیتا ہے، سب تو بڑی دولت نبی سلطان اللہ نے سانو عطا کر دیتا ہے۔ قرآن بھی ساڑھے کول، صاحب قرآن بھی ساڑھے کول، اے دو اعلیٰ چیزاں ساڑھے کول ہون دے باوجود، دو اعلیٰ چیزاں، دو دنیا دیاں قیمتی چیزاں ساڑھے کول ہون دے باوجود دونوں چیزاں دی اسی قدر نہیں کر سکے، نہ قرآن دی کر سکے تے نہ صاحب قرآن دی۔ انہیں گا لینا جاگو ذرا جاگو ماشاءاللہ، نہ اسی قرآن دی قدر کر سکے نہ صاحب قرآن محمد الرسول اللہ دی قدر کر سکے۔ لوگو یاد رکھو، نہ قدری دی وجہ تو رب ناراض ہو گیا، بے قدری کرن دی وجہ تو اللہ راضی نہیں رہا، رب ناراض ہو گیا، نہ قدری کرن دی وجہ تو ایمان والے انو پہچان نہ سکے، قرآن دی قدر نہ کر سکے۔ جویں پچھلے جمعے میں عرض کیتا ہے اپنے رب نو نہیں پہچان سکے، وما قدر اللہ حق قدری، رب نو نہیں پہچانیا، قرآن نو نہیں پہچانیا، محمد سلطان نو نہیں پہچانیا، فیصلہ غلط کر بیٹھے ہیں، بھٹک رہے ہیں دنیا دے اندر، بھٹک رہے ہیں۔ ایک ویلا او آئے گا، قرآن آندا ہے اے برا آدمی جدوں مر جائے گا تے روئے گا، چیخے گا، چلائے گا، اللہ میرے واسطے جہنم دا فیصلہ ہو چکا ہے، اللہ میری گل تے سن لے، اللہ میری بات تے سن لے، ہزاروں سال چیخدا چلاندہ رہے گا۔ میرے نبی نے فرمایا اللہ آکھن گیا لا یکلمہم اللہ، او بد نصیب بندہ، نہ تو اللہ نو پہچانیا، نہ رسول اللہ نو پہچانیا، نہ قرآن نو پہچانیا، لا یکلمہم اللہ، میں اج اللہ تیرے نال کلام بھی نہیں کرنا چاہتا۔
اج میں تیری گل کیویں سن لواں؟ دنیا تے تو انا ہو کے رہیا ہے، دنیا دی اوپر تو نبینا بن گیا ہے، قرآن سن کے کنا سنا دے اندر مار کے تیرے عقل تے اتنا پردہ پیا ہویا سی نہ تو قرآن دی منی نہ تو نبی سلطان دی منی اج میں اللہ تیری گل نہیں سننا چاہندا، اے چیخ چیخ کے آکھے گا اللہ اگر اینی گل ہے تے پھر مینوں موت ہی دے دے، جہنم دے اندر تے پہلے ہی میں موجود ہاں، اللہ مینوں موت ہی آ جاوے، کیونکہ دنیا دے اندر او جاگو اللہ دے بندے ہو، او بے نصیبو جاگو، او بد نصیبو جاگ جاؤ اللہ دا واسطہ۔ امام الانبیاء نے فرمایا لوگو اے بندہ آکھے گا یا اللہ مینوں موت ہی دے چھڑ، مینوں موت آ جاوے، میں مر جاواں، میری دکھاں کولو جان چھٹ جاوے۔ دنیا تے بندہ ایو گل کردا ہے نا، میں بڑا دکھیاں، میں بڑا غمزدہ، میں زمانے دا بڑا ستایا ہویا، اللہ موت آ جاوے، مینوں موت آ جاوے۔ اے جہنمی جہنم دے اندر خواہش کرے گا، اللہ آکھے گا لے آؤ موت نو، موت آ جائے گی۔ نبی پاک نے فرمایا جنت تے جہنم دے درمیان دے اندر موت نو ایک مینڈے دی صورت دے اندر، ایک دمبے ایک بکرے دی صورت دے اندر اللہ موت نو لے آئے گا۔ جنت تے جہنم دے درمیان دے اندر جنتیاں اور جہنمیاں دے سامنے اللہ موت نو موت دے دے گا، اللہ موت نو موت آ جائے گی، موت نو موت آ جائے گی، موت نو اللہ ذبح کروا دے گا دمبے دی صورت دے اندر، بکرے چھترے دی صورت دے اندر، تے اللہ آکھے گا او جنتیو خوش ہو جاؤ، اج تو بعد تانوں خوشیاں ہی خوشیاں نے، موت نہیں ہے، تے او جہنمیو تسی سڑدے رہو جہنم دے اندر۔ تواڈی اے سوچ اس خواہش نو بھی میں ختم کر دیتا ہے، تواڈے ذہن دے اندر جو خیال سی مر جاواں گے تے جہنم کولو جان چھٹ جائے گی، اج تو بعد جہنمیو تانوں موت بھی نہیں آنی، اج تو بعد تانوں موت بھی نہیں آنی، موت بھی ختم ہو گئی۔ ہن کی بنے گا؟ راستے دا انتخاب جو صحیح نہیں کیتا، کر لو موجاں، کر لو منمانیاں، کر لو مرضیاں، اے او لوگ سن جنہاں نے اپنیاں مرضیاں نہیں کیتیاں، اے او عثمان ہے جے دے بارے چند دن پہلے پاکستان دے اندر ایک قادری نے اپنے آپ نو سنی کہلان والے نے یاسین نامری قادری اپنے آپ نو کہن والا، اس نے اس بندے دے بارے، جس بندے دے بارے اللہ نے قرآن نازل فرمایا عثمان، جس بندے کو، جس عثمان کو اللہ نے ایڈے چنگے کام کروائے، جس عثمان نو میرے نبی نے 19 دفعہ، نبی پاک نے کتنی دفعہ؟ 19 دفعہ میرے محمد نے کیا، اے جنتی نے، ایک مرتبہ نہیں 19 مرتبہ۔ او لوگو اللہ دا واسطہ جے ساڈے کولو فیصلہ صحیح نہیں ہویا، بچیاں نو اپنے بچیاں اور بچیاں نو پڑھان دے بارے فیصلہ صحیح نہیں ہویا، دنیا دے فنون دے پڑھا رہے ہاں، اسی قرآن دی عظمت تو نہ بلد کر دیتا ہے، اپنے تعلیمی اداریاں نو اپنے بچیاں نال بڑا ظلم کیتا ہے، بچیاں دے نال بڑا ظلم کیتا ہے، قرآن دا تعارف نہیں ہے، نبی سلطان دا تعارف نہیں ہے، رب دا تعارف نہیں ہے، دنیا دے ہر کنجر دے بارے پوچھ لو، ہر بچی تے بچہ جاندا ہوئے گا، صحابہ دے بارے کوئی پتہ نہیں۔ عثمان اے دے بارے او نیم رافضی یاسین قادری سنی اپنے آپ نو کہلان والا آخدا کیے کہ اے عثمان پٹھ کر کے کافراں وال دوبر کر کے کافراں وال نس پیا سی جنگ احد دے اندر، حالانکہ جنگ احد دا واقعہ قرآن دے اندر ہے، اور جڑے صحابہ نے وہ درہ چھڑ دیتا سی، بعد دے وچ اللہ نے ان صحابہ دی غلطی معاف کر چھڑی، اللہ نے انہاں دی غلطی فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ، اللہ نے فرمایا میرے محبوب تسی بھی درگزر کرو، جڑیاں غلطیاں صحابہ کو ہو جان، انہاں دی غلطیاں تے خمیازہ کوئی نہیں، انہاں دی غلطیاں دی اوپر کوئی سزا نہیں ہے، اے او لوگ نے جنہاں فیصلہ کرن دے اندر
کوئی غلطی خطا نہیں کیتی ہے، انہوں نے گھر بار دی پرواہ نہیں کیتی ہے میرے محمد رسول اللہ تے عثمان تے او صحابی لوگو جنہیں غزوہ تبوک تے سینکڑوں اٹھا دی قطار دے دیتی سی میرے نبی نے فرمایا ما ذرہ عثمان ما عمل بعد اليوم، اج تو بعد کسے چیز نے بھی تیرے ایمان نو عثمان نقصان نہیں دینا، اج تو بعد عثمان کسے چیز نے تیرے اس ایمان نو نقصان نہیں دینا۔ واہ عثمان بد نصیب او انسان جڑا نہ اپنا یاسین رکھائی پھردا ہے تے محمد رسول اللہ دے اس صحابی دے بارے اپنے سینے دا بغض نکال رہے ہیں، مسلمانہ دے بچیاں نو میڈیا تے خراب کیتا جا رہے ہیں، صحابہ دے بارے بد زن کیتا جا رہے ہیں تاکہ مسلمان ان صحابہ دے ایمان دی نقل مار کے کدے جنت دے اندر نہ ٹر جان۔ شیطان نے بھی تے اپنا کام وکھانا ہے نا، شیطان نے تے وکھانا ہے نا اپنا کام۔ اسی کامیاب سمجھنے زرداری نو، اسی کامیاب سمجھنے نواز شریف نو، اسی کامیاب سمجھنے عمران خان نو، جڑی پارٹی صاحب اقتدار بن جائے او کامیاب ہو گئی، لیکن اللہ نے آکھے ہیں لوگوں کامیاب کون نے میرے محمد دے صحابہ نے، کون کامیاب نے؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے۔ کون؟ عثمان رضی اللہ عنہ، اور او عثمان رضی اللہ عنہ جے رضی اللہ عنہم ورضوا عنہ۔ ایک دن انجویا نبی پاک علیہ السلام نے عمرے دا ارادہ کیتا ہے، نبی پاک دے نال میرے نبی دے 1400 صحابہ تیار ہو گئے نے، ایک مقام تے پہنچے نے، ایک جگہ تے میرے نبی پاک نے خبر منگوائی ہے کہ مکیوں کوئی خبر آوے کہ مکے دے مشرک سانو عمرہ کرن دین گے کہ نہیں۔ نبی علیہ السلام نے قاصد بھیجے ہیں، قاصد واپس آ کے دسن لگا مکے دے مشرک سمجھ دینے کہ نبی ساڑے نال لڑن آ رہے ہیں، جہاد کرن آ رہے ہیں، جنگ کرن آ رہے ہیں، لہٰذا نبی پاک جی تو انہوں نے عمرہ کرن دینا کوئی نہیں۔ نبی پاک نے عثمان نو آکھیا کہ عثمان تسی جاؤ تے جا کے انہوں نے کافران دے نال مکے دے اندر مذاکرات کر کے آؤ، انہوں نے دسو کہ اسی لڑن نہیں آ رہے، اسی تے عمرہ کرن آ رہے۔ جس بندے نو نبی پاک اپنا قاصد بنا کے بھیجن، جنہوں قاصد بنایا جاندہ ہے وہ باعتماد بندہ ہوندہ ہے نا، کی خیال ہے؟ باعتماد بندے نو ہی پیغام رساں بنائی دے نا۔ واہ عثمان تیرے نصیب دے کیا کہنے ہیں، سیدنا عثمان رضی اللہ عنہ میرے نبی نے قاصد بنا کے بھیجے ہیں، میرے محبوب نے فرمایا جا کے کافران دے نال گل بات کر کے آؤ۔ حضرت عثمان گئے نے، کافران ہوان دینے او کافرو سن لو، مکے دے سردارو چودھریو مشرکو، نبی پاک نے میں نو بھیجے ہیں، میرے نبی عمرہ کرنا چاہندے نے، میرے نبی تواڈے نال جنگ کرن نہیں آ رہے، عمرہ کرنا چاہندے۔ کافر آندے نے عثمان تو عمرہ کرنا تے کر لے، تیرے نبی نو اسا عمرہ کرن دینا، تو عمرہ کرنا تے کر لے، تیرے نبی نو اسا عمرہ کرن دینا۔ عثمان کی آندے نے با وفا عثمان، حیا دا پیکر با کردار عثمان، میرے نبی دا لاڈلا تے چہیتا صحابی، مسجد نبوی دی زمین دین والا عثمان کی آندے سن لو کافرو میں عثمان بھاوے میں مکے پہنچ چکا ہاں، میں اپنے محمد تو بغیر کدی عمرہ نہیں کر سکتا، میں اپنے نبی تو بغیر عمرہ، اللہ اکبر کبیرہ۔ جیڑا بندہ سنے نبی تو بغیر عمرہ بھی کرن واسطے تیار نہ ہوئے، آج 1400 سال 1445 ہجری ہو چکا ہے، 1445 ہجری نبی پاک اس دنیا تو گئے ہوئے 1400 سال ایک اور 45 سال اوپر ہو چکے ہیں، آج تو 1400 سال 1450 سال تو بعد کوئی نیم رافضی سنی قادری اپنے آپ نو کہلان والا اس عثمان دے ایمان تے شک کرے تو تسی دسو اس قادری دے ایمان دے برباد ہونے چ کوئی شک ہے؟ کوئی شک نہیں ہے۔ کیوں کہ نبی پاک دے صحابہ دے بارے قرآن نے ایک اصول بیان فرمایا ہے، لیغیظ بہم الکفار،
نبی دے صحابہ آپس دے اندر نرم دل نے، کافراں واسطے سخت نے، تے جڑے کافر ہوندے نے نبی دے صحابہ دے بارے دل دے اندر سینے دے اندر بغض رکھدے نے، گند رکھدے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول افواہ پہنچ گئی، کسے نے جھوٹی افواہ پہنچا دیتی کہ عثمان نو مکے دے مشرکاں نے قتل کر چھڑیا ہے، مکے دے مشرکاں نے عثمان نو قتل کر چھڑیا ہے، لیکن عثمان زندہ نے۔ عثمان کی نے؟ عثمان شہید، عثمان زندہ نے، کسی نے جھوٹی خبر پہنچا دی۔ نبی پاک علیہ السلام نے یقین کر لیا نبی پاک علیہ السلام نے، کیونکہ اللہ دے نبی غیب، دسو نا اللہ دے نبی غیب، جے نبی پاک غیب جان دے ہوندے تے یقین کیوں کر دے؟ کیونکہ عثمان تے مکے زندہ ہے سن۔ افواہ پھیلی سی نا، کسی نے غلط جھوٹی افواہ اڑا دی تھی۔ نبی پاک نے فرمایا او میرے صحابہ اگے تے آئے سی عمرہ کرن واسطے، لیکن ہن سن لو ایویں واپس نہیں جانا، عثمان دا بدلہ لے کے جانا ہے، ایویں واپس نہیں جانا، عثمان دا بدلہ۔ عثمان تے زندہ نے مکے دے اندر، عثمان تے مکے زندہ نے نا۔ نبی پاک آندے نے کہ ایویں نہیں جانا، بدلہ لے کے جانا ہے۔ پھر اللہ دے رسول کی کریے؟ نبی پاک نے فرمایا بیعت کرو میرے ہاتھ دے اوپر، بیعت کرو کہ لڑ جاواں گے، مر جاواں گے، قتل ہو جاواں گے، پر ایویں واپس نہیں جانا۔ ایک عثمان کیڑا قیمتی بندہ ہے، عثمان ایک کے تے ایک عثمان دے بدلے واسطے نبی پاک نے 1400 صحابہ نو مران واسطے بیعت لے لی۔ کیڑا قیمتی انسان ہے عثمان، کوئی معمولی انسان ہے؟ اس بے وقوف نو کی پتہ ہے؟ یاسین قادری نو انہیں تے رابضیاں کو نوٹ لے نے میڈیا تے مشہور ہونے واسطے۔ 14ویں صدی نا، پتہ نہیں لوگ پیسے واسطے کی کر دیں، ایمان سارا کچھ ویچ دیں، ویچی پھردا سارا کچھ۔ ہاں جی آ جائے گا کدی داڑ تلے، اللہ خیر رکھے، اللہ دے عذاب کو نہیں بچ سکتا۔ جنہیں میرے نبی دے صحابہ دے بارے بری بات آکھی، اللہ ذوالجلال دی قسم ہے اللہ نے انہوں معاف نہیں کیتا، چھڑیا نہیں۔ دنیا دی اوپر میرے اللہ نے انہوں نشان عبرت بنا دیتا ہے۔ میں کئی ایک واقعات پڑھے نے تاریخ دے اندر، سیرت دیاں کتاباں دے اندر۔ امام محمد بن سیرین رحمہ اللہ فرماندے نے صحیح لوگو سند دے نال تاریخ دمشق دے اندر البدایہ و نہایہ تاریخ دی معتبر کتاب دے اندر امام محمد بن سیرین رحمہ اللہ فرماندے نے کہ لوگو بیت اللہ شریف دا طواف کردے ہویا میں ایک بندے نو ویکھیا، بیت اللہ شریف دا طواف کر رہے ہیں تے دعا کر رہے ہیں تے آندہ ہے یا اللہ میں نو معاف کر دے، یا اللہ میں نو معاف کر دے، یا اللہ میں نو معاف کر دے، تے نال کی آندہ ہے پر میں نو لگدا ہے میرے اللہ تو میں نو معاف نہیں کرنا۔ نالے بیت اللہ دا طواف کر رہے ہیں تے نالے کی آدھا ہے میں نو لگدا ہے کہ اللہ تو میں نو معاف نہیں کرنا۔ امام صاحب فرماندے نے میں اس بندے دے کلمے سنے، میں اس بندے دے جملے سنے تے میں نو پھڑ لیا، اور تو ایڈا بے یقین بندہ ہے، اللہ دے گھر دے اندر آ کے، بیت اللہ دے اندر آ کے تو اتنا نا امید ہے، اے جملے زبان تو کیوں پیا کہنا ہے کہ اللہ میں نو معاف کر دے، پر میں نے لگتا ہے میرے اللہ تو میں نو معاف نہیں کرنا۔ آندہ ہے میں او بد نصیب جس نے سیدنا عثمان نو قتل کرن والیاں دے وچ میں شامل سی، ہون باویں میں توبہ بھی کردہ پھر رہے ہاں، جس نے عثمان نو قتل کرن دے اندر، شہید کرن دے اندر کچھ بھی کردار ادا کیتا ہے، میں جتنی دفعہ بھی بیت اللہ دے اندر آ جاواں میں اتنا وڈا جرم کر چکا ہاں، میں نو اللہ نے معاف کرنا۔ او یاسین قادری سن لے، اے امام محمد بن سیرین دا قول تے واقعہ سن لے، اپنی فکر کر لا
کہ تو عثمان دے بارے بغض اپنا باہر نکالے ہے، مسلمانہ دے بچیاں نو سوشل میڈیا تے مسلمانہ نو گمراہ کرن دی عثمان دے بارے کوشش کیتی ہے، اپنی خیر منا اپنے ایمان دیا۔ میرا وجد تے ایمان کہندا ہے جنہیں عثمان دے بارے بغض رکھے ہے میرا اللہ انہوں کدی بھی معاف نہیں کرے گا۔ کون عثمان؟ لقد رضی اللہ عن المؤمنین، نبی پاک فرماندے نے مومنہ نے اللہ فرماندے نے مومنہ دی اوپر اللہ راضی ہو گیا، راضی ہو گیا۔ لقد رضی اللہ، اے لقد لام تاکید واسطے وے۔ قرآن مجید 26واں پارہ سورہ الفتح اور اس سورت دی آیت نمبر 18 آیت نمبر لقد رضی اللہ، اللہ دے میں انہاں مومنہ تے راضی ہو گیا اذ یبایعونک، جنہ بیعت کیتی ہے میرے محمد رسول اللہ دے ہاتھ دی اوپر، کس واسطے؟ کہ عثمان نو اگر کافرہ نے شہید کر دیتا ہے تے اسیں واپس نہیں جانا، عثمان دا بدلہ لے کے واپس جانا ہے۔ نبی پاک نے فرمایا اے ویکھو لوگو اے میرا ہاتھ ہے، سارے صحابہ نے نبی دے ہاتھ دی اوپر ہاتھ رکھیا تے دوسرا ہاتھ پھر میرے نبی نے اتے رکھ چھڑیا تے آپ نے فرمایا لوگو اے میرا ہاتھ ہے تے اے دوسرا ہاتھ عثمان دا ہاتھ جے۔ جس نبی نے اپنا ہاتھ عثمان دا ہاتھ قرار دیتا ہے اس عثمان دے جنتی ہونے سے کوئی شک ہے؟ عثمان دے فضائل میں کی بیان کراں، اسلام دی تاریخ دے اندر میرے نبی نے فرمایا لوط علیہ السلام تو بعد سب تو پہلا جوڑا جنہیں اللہ دی رضا واسطے ہجرت کیتی ہیں او عثمان۔ 2 ہجرتاں کرن والا، ہجرت مدینہ، ہجرت حبشہ، 2 ہجرتاں کرن والا عثمان ہے۔ کون عثمان؟ جدا ایک ہور لقب ہے، او لقب، او تخلص، او اعزاز جڑا اس تو پہلے بھی کسے نو نہیں ملیا تے قیامت تک کسے نو اعزاز نہیں ملنا، ذی-النورین۔ حضرت عثمان نو کی کیا جاندہ ہے؟ حضرت عثمان ذی-النورین۔ کیوں ذی-النورین کیا جاندہ ہے؟ کہ حضرت عثمان دے نکاح دے اندر 2 میرے نبی دیاں بیٹیاں زینب اور رقیہ اور ام کلثوم، رقیہ اور ام کلثوم، پہلی بیوی عثمان دی رقیہ بنی ہے۔ جنگ بدر دے اندر عثمان جان واسطے تیار ہوئے نے، میرے نبی نے فرمایا عثمان تو نہ جا جنگ بدر دے اندر، میری بیٹی ام کلثوم بیمار ہے، رقیہ بیمار ہے، اے عثمان نہ جا، میری بیٹی دی گھر دے اندر خدمت کر، تیمارداری کر، بیمار پرسی کر۔ حضرت عثمان رک گئے نے، میرے نبی جنگ بدر تو فاتح ہو کے واپس آئے نے، نبی پاک علیہ السلام نو عثمان مل رہے نے تے حضرت عثمان رو رہے نے۔ میرے نبی فرماندے نے عثمان رو کیوں رہے ہیں؟ آندہ عثمان اللہ دے رسول تواڈی بیٹی فوت ہو گئی ہے، تسی چلے گئے ہو، میں تواڈی بیٹی دی جتنی خدمت کر سکدا سی کردا رہا، لیکن اللہ دے رسول رقیہ دی زندگی وفا نہیں کر سکی، رقیہ فوت ہو گئیاں نے۔ میرے نبی فرماندے نے اچھا عثمان اللہ دی مرضی، اللہ دے فیصلے نے، صبر کر لے، لیکن عثمان آندے نے محبوبہ میرا دکھ تے سنو نا، میرا درد تے سنو نا، اللہ دے نبی پہلے میں آ رہا ہوندہ سی لوگ دوروں ویکھ کے آندے سی عثمان آ رہے ہیں، نبی دا دماد آ رہے ہیں، پہلے لوگ آندے سی عثمان آ رہے ہیں نبی دا، تے ہون تواڈی بیٹی میرے نکاح دے اندر نہیں فوت ہو گئی ہے۔ سب تو بڑا دکھ اے وے کہ مینوں اج تو بعد دمادی والا اعزاز نہیں ملنا۔ میرے نبی نے فرمایا عثمان غم نہ کر، تو میرا دماد بھی ہے، صحابی بھی ہے، تو میرا روحانی بیٹا بھی ہے، اتنا میرا سینہ تو ٹھنڈا کیتا ہے،
میں دوسری بیٹی ام کلثوم نو تیرے نکاح دے اندر دے چھڑیا ہے۔ اسلام دی تاریخ دے اندر آدم علیہ السلام تو لے کے محمد رسول اللہ تک لوگو کسے بھی نبی دے دور دے اندر ایسا واقعہ پیش نہیں آیا کہ کسے ایک نبی نے اپنے صحابی نو یکے بعد دیگرے دو بیٹیاں دیتیاں ہون۔ یہ عثمان ہے صرف، تاں عثمان نو ذی النورین کیا جاندہ ہے، دو نبی دی نورین، دو نبی دیاں نورین، دو میرے نبی دیاں اکھاں ٹھنڈک، دو بیٹیاں عثمان دے نکاح دے اندر نے۔ کون عثمان لوگو؟ او عثمان ہے قربان جاواں جس عثمان دا بدلہ لین واسطے 1400 صحابہ تیار ہوئے تے میرے اللہ نے آکھیا انہاں 1400 دی اوپر میں اللہ راضی ہو گیا ہاں۔ کون عثمان؟ لقد رضی اللہ عن المؤمنین، اے او عثمان مدینے دے اندر ایک کنویں بئر روما، اے عثمان اس پانی اس کنویں واسطے پانی یہودی دے کولے میرے نبی پاک نو شکایت کیتی مسلمانہ نے، صحابہ نے، اللہ دے رسول یہودی سانو پانی نہیں پین دیندا، بڑے تنگاں بڑے پریشاناں بڑے ہی اوکھیاں، پانی کوئی نہیں، بچے پانی دی بوند بوند واسطے ترس رہنے کنواں مالک یہودی ہے، یہودی مسلمانہ نو پانی نہیں دے رہا۔ میرے نبی نے اعلان کیتا کون بندہ جڑا اس کنویں نو خرید دے؟ میرے نبی نے پہلے گل کیتی یہودی دے نال انہوں راضی کیتا، منا لیا۔ یہودی آندا میں ادھا کنواں دیواں گا، ادھا نہیں دیاں گا، ادھے دی قیمت لگوائی، آندا میں اتنے درہم اتنے دینار اتنے سونے دے سکے لواں گا۔ میرے نبی اعلان کر دینے کوئی مسلمانہ دے وچوں ہوے جڑا یہودی کولوں ادھا کنواں خرید لوے۔ میرے نبی نے اعلان کیتا ملے گا کی؟ محبوب نے فرمایا جڑا ادھا کنواں خرید کے دے گا میں محمد نو جنت دی ضمانت دے دینا۔ عثمان اٹھ کھڑے ہوئے نے، عثمان ذی النورین عثمان اٹھ کھڑے ہوئے نے، عثمان آندے نے اللہ دے نبی کسے کو چندہ نہ منگو، میں عثمان ادھا کنواں خود اپنی کمائی دے وچوں خرید دینا۔ میرے عثمان نے ادھا کنواں خرید لے اور ادھا کنواں خرید کے حضرت عثمان آندے نے او مسلمانو اے پانی تواڈے واسطے وقف ہے، اج تو بعد جتنا دل کرتا ہے بھر بھر کے لے جاؤ۔ ایڈا دریا دل بندہ عثمان۔ آج اس عثمان نو کوئی کالا بے ایمان کوئی لانتی اس عثمان دے بارے بد زبانی اختیار کرے، ساڑیاں زباناں کیویں خاموش رہ سکدی ہیں؟ جنہاں نے اپنیاں زندگیاں دا اپنیاں جناب جوانیاں دا تے اللہ دی قسم ہے اللہ دی توفیق دے نال جنہاں نے اپنے مال جان دا سودا اپنے اللہ دے نال کیتا ہوئے ہیں کہ جان دے دی ہوئی اسی کی تھی، حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا۔ عثمان آندے نے کنواں وقف ہے، یہودی تنگ آ گیا، یہودی کو مل پانی کوئی نہیں خریددا کیونکہ عثمان نے آکھیا ایک دن واری یہودی دی ایک دن عثمان دی۔ عثمان نے اعلان کیتا جے دن مسلمانہ دی واری ہوئے او دن باویں یہودی بھی پانی لین آن اسی پیسے نہیں لواں گے، یہودی بھی پانی لین آن اسی پیسے نہیں لواں گے۔ یہودی تنگ ہو گیا پریشان ہو گیا، یہودی آندا ہے او مسلمانو ادھا حصہ باقی بھی خرید لو۔ میرے نبی آندے نے کون بندہ ہے کون بندہ جڑا باقی آدھا حصہ بھی خرید لوے۔ عثمان آندے نے محبوبہ کسی نو نہ آکھو میں خریددا ہاں۔ دوسرا حصہ بھی عثمان نے خریدیا۔ پھر مسجد نبوی چھوٹی ہو گئی، مسجد نبوی دے اندر صحابہ نہیں آندے، جگہ تھوڑی ہو گئی، نال دو یتیم بچیاں دی جگہ میرے نبی نے انہاں یتیم بچیاں نو بلوایا۔
میرے نبی آندے نے تسی یہ مسجد واسطے جگہ دے دیو قیمتاً. او بچے آندے نے اللہ دے رسول جے تسا مسجد واسطے جگہ لینی ہے اسا پیسے نہیں لینے اسی ایویں دے دینے آ. میرے نبی آندے نے نا تسی یتیم بچے ہو بھاویں میری مسجد بڑھنی ہے میں محمد یتیمہ دا حق کھان والا نہیں ہاں میں محمد تے یتیمہ نو دین والا ہاں. سبحان اللہ. انا وکافل الیتیم. میرے نبی دی حدیث ہے میں تے یتیم دی کفالت کرن والا یتیم تے ہاتھ رکھن والا یتیم تے خرچ کرن والا یتیم نو دستے شفقت رکھن والا. میرے نبی نے فرمایا میں تے یتیم دی کفالت کرن والا ان جنت دے اندر جاواں گے جویں اے دو انگلیاں اکٹھیاں نے. نبی پاک نے فرمایا ایویں جگہ نہیں لینی قیمتاً لینی ہے. دسو کتنے پیسے لینے نا. انہوں نے پیسے دسے. میرے نبی نے اعلان کر دیتا ہے چندے دا. نال میرے نبی نے فرمایا جیڑا مسجد نبوی واسطے جگہ لے کے وقف کرے میں محمد انہوں جنت دی ضمانت دینا وا. لوگوں کے دے حصے دے اندر مسجد نبوی دی توسیع آئی ہے. او رافضیو او قادریو سن لو او بدبختو بد نصیبو سن لو تسی بھی جاندے ہو مدینے عثمان دی وقف کیتی ہوئی مسجد دے اندر نماز پڑھ کے آندے ہو کیڑے کم ظرف ہو بے ایمانو. پڑھ آندے نے کہ نہیں مدینے جا آندے نے کہ نہیں جاندے رہے نا. رافضی بھی اور رافضیو تسی بھی جاندے ہو قادریو تسی بھی جاندے ہو سنیو وابیو سارے جاندے ہو. اللہ ذوالجلال دی قسم ہے مسجد نبوی جائیے تے عثمان دی یاد ناوے ہو نہیں سکدا. اس مسجد نبوی نو توسیع کرن دے اندر میرے عثمان نے اپنا پیسہ خرچ کیتا ہے. اج بھی مسجد نبوی دے اندر لوگو اللہ دی عزت دی قسم ہے بہت سارا پیسہ اج بھی سیدنا عثمان دا خرچ ہوندہ ہے کیونکہ مدینے دے بینکاں دے اندر اتنا پیسہ کسی دا نہیں ہے جتنا مدینے دے اکاؤنٹ دے اندر عثمان دا پیسہ اج بھی موجود ہے. کیڑا عثمان خوش نصیب ہے کتنا عثمان عظیم انسان ہے. لوگو سیدنا ابو بکر دے دور دے اندر قحط پہ گئے ہیں بھوک پہ گئی ہیں دانے مک گئے نے مدینے دی منڈی دے اندر دانے آئے نے سارے تاجر آ گئے نے سارے تاجر آ کے آندے نے عثمان دانے دے دے پیسے لے لے تے عثمان دے کان دے اندر کسی نے آ کے آکھیا اے عثمان مدینے دے اندر قحط آیا ہویا ہے ابو بکر دا دور ہے مسلمان بھکھے نے مسلمانہ واسطے دانے وقف کر دے یہودی بڑے بڑے تاجر آ گئے یہودی تاجر آ کے آندے نے عثمان تیرا قافلہ آیا ہے تیرا قافلہ دانیاں دا آیا ہے اونٹ لدی لدی کے آئے نے اونٹ بھرے نے گندم دے دانے دے جوان دے عثمان ساڈے نال سودا کر لیں. عثمان آندے دسو کی دینا چاہندے ہو آندے نے اسی 10% مسافہ دینے عثمان آندے نے میں نو زیادہ مل دے او آندے نے 10 عثمان کتنا زیادہ مل دے اسی اس تو بھی زیادہ دینے حضرت عثمان بڑھتے گئے تاجر حیران نے کہ بڑے بزنس مین تے اسیاں مدینے دی منڈی دی اندر یہودی حیران کون ہے جڑا سانو ساڈے تو زیادہ منافع عثمان نو دیندا ہے. حضرت عثمان نو آندے نے او دس تے صحیح عثمان کون ہے جڑا تینو اتنا منافع دیندا ہے. حضرت عثمان آندے نے مسلمانہ تے قحط سالی مدینے دے اندر مسلمان بھوکے نے میں اپنے سب تو بڑے تاجر اللہ دے نال سودا کر لے توانو گندم نہیں دینی مسلماناں نو فری دینی ہے. او عشر نہ دین والے مسلمانوں بے ایمانیاں تے دھوکے تے فراڈ کرن والو غریباں تے یتیماں دا مسکیناں دا حق کھا کے سارا سال پریشان رہن والے مسلمانوں عشر دیو عشر غریباں دا حق نہ کھاؤ مسکیناں دا حق نہ کھاؤ اللہ دا واسطہ جے مینوں گل یاد آئی ہے ایک دفعہ راستے دے اندر کھجور گری پئی ہے کھجور میرے نبی دے نال میرے نبی دا لاڈلا نواسا حسن ہے
کون؟ حسن جا رہے ہیں میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نواسے حسن نے او گری ہوئی کھجور اٹھائیے تے منہ دے اندر پا لئیے میرے نبی پاک علیہ السلام نے ویکھیا میرے نبی نے منہ دے اندر انگلی پائیے تے حسن دے منہ دے وچوں کھجور کڈ لئیے بچہ نبی پاک آندے نے او حسن میں تینوں کھان دیندا کھجور پر مینوں شک ہے کہ کسے یتیم دا اے حق نہ ہوئے صدقہ نہ ہوئے صدقہ آل رسول تے جائز مینوں شک ہے کتے صدقے دی کھجور نہ ہوئے تے صدقہ آل رسول تے کھانا جائز نہیں میرے نبی نے شک دی وجہ تو اپنے نواسے دے منہ دے وچوں یتیماں دا مال کھچ لیا ہے اے تسی جرات والے مسلمان ہو جڑے غریباں دا حق کھائی جاندے ہو یہ تہاڈا ہی حوصلہ ہے عشر نہیں دینا یہ تہاڈا ہی حوصلہ ہے مسئلے پوچھنے ہاں جی تے سارا سال پھر پریشان رہنا ہے گورنمنٹ گندم لے نہیں رہی گندم گورنمنٹ لے نہیں رہی تے جے رکھ لینی تے مڑ کے چھاپے پینے نے ہن گورنمنٹ نے بہانہ بنایا ہے کہ گلی ہے گندم 20% 10% دے آئی تے پھر خریداں گے جدوں اللہ دا حق ادا کریے تے اللہ دی قسم میں تے پڑھیا ہے مسلم دے اندر حدیث ہے اللہ جنگل دے اندر پیڑ دی اتے اللہ فیصلے تے سودے کروا دیندے نے تے منافع دے دیندے نے جدوں بندہ دل دا سچا ہوئے گل کسی اور طرف نہ چلی جائے عثمان دی گل آخری سنو تے بات ختم کون عثمان رضی اللہ عنہ اے او عثمان لوگو میرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا عظیم صحابی عثمان جنہوں میرے نبی نے 19 مرتبہ جنت دی بشارت دیتی ہے میرے محبوب نے فرمایا عثمان فی الجنہ عثمان فی الجنہ عثمان فی الجنہ کیوں کہ عثمان نے راستے دا انتخاب کرن دے اندر کوئی غلطی نہیں کیتی تے تسی بھی مسلمان ہو صحابہ دا راستہ تے منہج اپنان دے اندر دیر نہ کرو دیکھنا پھر اللہ حالات کیویں بدلدا ہے دیکھنا پھر اللہ رحمت کیویں کردا ہے دیکھنا پھر اللہ تواڈیاں جھولیاں کیویں بھردا ہے اگر کامیاب سمجھدے ہو محمد دے صحابہ نو یقیناً ہر مسلمان نبی دے صحابہ نو کامیاب سمجھدا ہے سمجھدے ہو کہ نہیں سمجھدے ہو نا نبی پاک دے صحابہ نو دسو گل ختم کریے نبی پاک دے صحابہ کامیاب ہیں نے کہ نہیں کامیاب نے پھر اللہ دا واسطہ جے میری آخری گل سن لو تے من لو میں مسافر ہاں دین واسطے دعا کرنا میرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے اللہ مسافر دی دعا نو قبول کردا ہے رد نہیں کردا میں تواڈے واسطے دعا کرن لگا واں میں دعا تواڈے واسطے کرن لگا لیکن ایک گل سنو نا نبی دے صحابہ کامیاب ہیں نے کہ نہیں جنتی ہے نے کہ نہیں تے پھر آج دل تے ہاتھ رکھ کے شیطان تو اپنی جان چھڑا کے مینوں دسو جے صحابہ جنتی نے جے صحابہ کامیاب نے شروعات تے کرو آغاز تے کرو نا تھوڑا تھوڑا مل کے بہت ہو جاتا ہے شاید اس ایک فیصلے تو بعد اللہ پتہ نہیں کتنیاں رحمتاں فرما دے وے تیریاں مصیبتاں دور ہو جان تیریاں گھر دیاں پریشانیاں دور ہو جان اللہ تیرے واسطے رحمت دے دروازے کھول دے وے اے پردیسی مسافر بندہ فقیر بندہ تیرے واسطے دعا کرن لگا ہے سمجھدے ہو نا صحابہ کامیاب نے جنتی نے تے دسو مینوں نبی پاک دا ایک صحابی بھی داڑھی منواندا یا کٹواندا سی تے دسو کوئی ایک صحابی کوئی اس طرح پھران والا کوئی خط کران والا کوئی مسئلہ کران والا کوئی شیب کران والا صحابی تے صحابی کوئی نبی دس دیو کوئی ولی دس دیو کوئی بزرگ دس دیو کوئی پیر دس دیو تہاڈا کوئی پیر مرشد ہے کہ کوئی نہیں او بے مرشد ہو تہاڈا کوئی مرشد ہے کہ نہیں پھر آج کرو وعدہ ایویں نہیں میں دعا کرنی انشاءاللہ اور میرا ایمان ہے میرا یقین ہے اللہ ذوالجلال دی قسم ہے انشاءاللہ
اللہ تے پورا یقین ہے کہ اللہ مسافر دی دعا نو رد نہیں کردا، کیونکہ گارنٹی میرے نبی نے دیتی۔ جیڑا بندہ اج صحابہ جیسی صورت بنائے گا، صورت وعدہ کرے گا، میں وہ واسطے دعا کرنی بڑی اچھی ہے انشاءاللہ۔ ہمت کرو، پہلا بندہ کیڑا ہاتھ کھڑا کرو، ماشاءاللہ ماشاءاللہ۔ ایک ہاتھ تھلے نہیں کرنے، تھلے نہیں کرنے، اتر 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 گنو جی، بندے گنو، ماشاءاللہ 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 ماشاءاللہ۔ اللہ اکبر کبیرہ۔ عابد بھائی گنو ذرا، بندے گن کے دسو، جنہاں دیاں ہیں انہاں دیاں تے ہیں نا، او تھلے کرو، جنہاں دیاں نہیں ماشاءاللہ۔ بندہ ایک بیٹھا، کیا بات ہے۔ سعودیہ تو میرے نال وعدہ کر کے آیا، پر میں بڑا پیڑا رہا، انشاءاللہ میں دعا کرنی ہے اللہ دی رحمت نال۔ اے ہن تسی مسجد اندر بیٹھ کے آج تو بعد کچھ نہیں کرنا، آج تو بعد اینو معاف کر دینا، آج تو بعد اس نو کس واسطے معاف کرنا ہے؟ اے میرے اللہ، انہاں میرے بھائیاں دیاں جھولیاں اپنی رحمت دے نال بھر دے، اے مولا کریم انہاں تے راضی ہو جا، اللہ انہاں دیاں اولاداں نو، انہاں دیاں اکھاں دی ٹھنڈک بنا دے، اے میرے اللہ انہاں تے راضی ہو جائے، میرے مولا کریم انہاں دیاں دل دیاں ساریاں مراداں پوریاں فرما دے۔ اللہ انہاں نے تیرے نبی دے صحابہ دی محبت دے اندر تیرے نبی دی سنت نو سینے تے سجان واسطے، چہرے نو اپنے نبی دے مطابق، سنت دے مطابق بنان واسطے اللہ وعدہ کیتا ہے، جمعے والے دن تیرے گھر دے اندر بیٹھ کے اللہ انہاں نو استقامت عطا فرما، اللہ انہاں نو وافر روزیاں عطا فرما، اللہ انہاں دی قسمت دے اندر کوئی دکھ مصیبت لکھی ہے، اللہ انہوں خوشی دے اندر تبدیل فرما، اللہ انہاں نو راضی کر دے، اللہ کریم جویں تیری رضا تے اے راضی ہوئے نے، اللہ انہاں نو تو راضی کر دے، اللہ انہاں نو پاکیزہ خوبصورت اسلام والی توحید والی زندگی عطا فرما۔ سبحان ربک رب العزت۔